کہنا دے لوگو اوے دنیا اندر لوگاں نو بڑے بڑے پیسے مل گئے لیکن او دے اندر خیر و برکت نہیں ملی ہے. لوگاں نو بڑے بڑے بنگلے مل گئے لیکن او دے اندر خیر و برکت نہیں ہے. اوے اس پیسے دا کی کرنا, اس بنگلے دا کی کرنا, بنگلہ ہون دے باوجود بندہ آرام دے نال نہ سو سکے. اس پیسے دا کی کرنا, پیسہ ہون دے باوجود بندے دیاں نیندراں حرام ہو جان. دنیا ہون دے باوجود بندے دا سکون ہی ختم ہو جائے, دنیا ہون دے باوجود بندے دا اطمینان ہی ختم ہو جائے. لیکن بھائیو اللہ دے کولوں ایسا سوال کرو, اللہم اکثر مالہ وولدہ وبارک لہ فیما آتیتہ. اللہ مال دمی, اللہ اولاد دمی, اللہ اے جدو دونے چیزاں دمی, وبارک لہ فیما آتیتہ. اللہ جدو اے دونے مل جان اللہ انہاں اندر برکتاں ضرور عطا فرمائے. تے جے برکت نہ ہوئے پھر لکھاں کروڑاں ہون, ارب پتی بندہ ہوئے, بنگلے کوٹھیاں کارا سب کچھ موجود ہوئے, اگر برکت نہیں ہے تے او دے اندر سکون نہیں ہے. اگر برکت نہیں ہے او دے اندر سکون نہیں ہے. اس واسطے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ دے کولوں عافیت دا سوال کریا کرو, اللہم انی اسألک العافیت فی الدنیا والآخرہ. اللہ سونیا میں تیرے کولوں سوال کرنا, اللہ دنیا اندر اللہ عافیت عطا فرما. اللہ میں تیرے کولوں سوال کرنا دنیا دے دکھاں تو مینوں محفوظ فرما. اللہ عافیت والی زندگی عطا فرما. رب نو کیا کر, اللہم انی اسالک العافیت فی الدنیا والآخرہ. اللہ سونیا اس دنیا دی زندگی دے اندر اللہ مینوں عافیت عطا فرما. اللہ اس دنیا دی زندگی دے اندر اللہ عافیت عطا فرما. اللہ کیتے میرے کولوں عافیت چھن نہ جائے, میرے کولوں عافیت دور نہ ہو جائے. اللہ دی قسم ہے جنہاں نو عافیت مل گئی, جنہاں دی زندگی اندر سکون آ گیا, جنہاں دی زندگی اندر خیر و برکت آ گئی, اللہ دی قسم ہے پاویں تھوڑا ہی کیوں نہ ہوئے اللہ نے انہاں نو برکتاں دے نال نوازیا, اللہ نے عزتاں دے نال نوازیا. اس واسطے فرمایا دنیا اندر بھی سوال کرو, آخرت دے اندر بھی سوال کرو. جدوں اللہ رب العالمین دی عدالت دے اندر جانا ہے اللہ میں اتھے بھی آنا ہے. اللہ میں آج سوال کرنا اتھے بھی عافیت عطا کر, اور جدو تیرے کول آنا ہے اتھے بھی عافیت عطا کر. اللہ میں نو عافیت عطا کر. میں عافیت تو بغیر کچھ بھی نہیں ہے, جتنا مرضی میرے کو ہوئے, لیکن اگر وہ دے اندر عافیت نہیں ہے, خیر و برکت نہیں ہے, پھر کچھ بھی نہیں ہے. میرے پیغمبر علیہ السلام دے ججا عبداللہ عباس رضی اللہ تعالیٰ عنہ پھر چند دنہ دے بعد آئے, میرے پیغمبر علیہ السلام دے گول آ گئے, آ کر کے کہنے لگے اللہ دے رسول مینوں کوئی ایسے کلمات سکھاؤ جیڑے میں سوال کرا, اللہ رب العالمین دے گولوں میں سوال کرا. میرے پیغمبر نے فرمایا اے میرے چچا صلی اللہ العافیت فی الدنیا والآخرہ. اللہ رب العالمین دے کولوں سوال کر, دنیا آخرت دے اندر عافیت دا سوال کر. اے دے تو یہ پتہ چلیا میرے پیغمبر دے چچا سن سب تو زیادہ قریبی میرے پیغمبر دے چچا پہلے آئے نے, پہلے بھی یہ ارشاد فرمایا چچا اللہ دے کولوں عافیت دا سوال کر. چند دنہ دے بعد پھر آئے نے, پھر بھی میرے پیغمبر نے یہی تعلیم دیتی ہے اے میرے چچا اللہ دے کولوں عافیت دا سوال کر. تے میرے پیغمبر جگہ جگہ تے لوگاں نو واز کرن والے, جگہ جگہ دے تے لوگاں نو اللہ رب العالمین ول بلان والے میرے پیغمبر دے ساتھی اپنے ساتھی نو تعلیم دیتی ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے ہم سفر, حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ, حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عرض کرنے لگے اللہ دے پیغمبر علمنی دعان ادعو بہی فی صلاتی. اے اللہ دے پیغمبر